یوٹیوب چینل ملک زین آفیشل دوست امید کرندا کہ تساں بھی ٹھیک ٹھاک تے فٹ ہو جینا دوستاں نے سارے چینل سبسکرائب کرن کہ جلدی جلدی سبسکرائب کرن تے ویڈیو کر شروع تو دوستو اج میں ویندا تو اپ باغ نکلے سان تے باغ دے وچ ایک کھڑی ہے ڈگی ٹیول وغیرہ جہن دے وچ مطلب جڑے بندے دی وا ڈگی ہے اوت کے جنات وغیرہ دا سایہ آکھیا ویندے تے اوت کے اندر بندہ نہیں من سکدا تے انہاں جنہ دیواراں او اکثر بڑا تے منن تے او بھری جویں دین تے جڑا مالک ہے او کوشش کرندا پے کہ یہ ڈگی کہیں تاں تے سڑوا کڑوا کے نہ ڈگی اکثر جنات وغیرہ دا سایہ نہیں کڈا دوستو اے ڈگی ڈے گھنو دی دیوار گی بھنیج ات کے سنیا اے ویندے کہ آکھیا وی ویندے اکثر بندے ہادن کہ ات کے بو حساب کتاب اے جنات راندن تا اے ڈگی دی حالت دے گھنو لیکن اندر ونجن کو ڈر تھی دے تا لیکن میں کوشش کرے سان کہ تو کو جول کے میں اندروں دائیں دا نظارہ کروے سان دوستو اگی تے ونجن دی اجازت کہیں ڈر تھی تے تھوں دیکھ گنو تے دیکھ تو اپ نظارہ آوے سے دی ڈگی کو پوچھ گنو کہ کیا ہے یار ڈگی کو کیا ہے کیوں اندا دیوانہ بنی جگن نا میں ڈگی بڑوا تے کھڑے نا تازی خراب ڈگی تھی ونجی کیا کوئی سٹ ویندے یا کوئی جنات وغیرہ دسا ہے ساڈا انہاں کہ جن دی اندر تھیڑے ڈگی تو پٹان ہن ڈگی نہیں پٹان میں کو نہیں سان کو باہر اندر ہدن بندے نہ ونجی اجازت کیوں نہیں دیندے رات دن سے رات دا پینے دین تا دوستو اتنا کافی ہے تو اکو میں دکھوا گدم تے لہذا اندر نہیں سے ویندے کیا فائدہ کوئی نقصان وغیرہ تھی ونجی دوستو اے سامنے باغ ہے کچھ نہیں پہلے ہزار یہ ہی تے بندے آ دھیان کے یار امب وزن کرنا جیسے ان تولا بھی اللہ پاک دی ذات کہیں کو بکھا کہیں نہیں بلیں کہیں کو مطلب گھاٹے دے وچ کوئی چیز کہیں نہیں کرویں تاں دیکھ گنو کہ ولا بھی امب باغ چنگے امب چائے جڑے گدی کھڑے نہ انہاں کو گھاٹا نام سے تے اندازہ انہاں کو لاوی ہن بچا تھی ویسا تاں اے باغ ہے تہاڈے سامنے
دوستو اتنے ہی کریں گے ویڈیو دا، انشاءاللہ مل دے اگلی ویڈیو دے وچ. اللہ حافظ.